درود و سلام نوازیا عرض کرم تو بعد واجب الاحترام دوستوں بزرگوں بھائیوں، الحمدللہ جمعے دی بابرکت ساعتاں دے وچ شرکت دی سعادت حاصل ہو رہی ہے۔ اللہ تو دعا پاواں کہ اللہ تعالیٰ اپنا حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اور آپ مسلم کر اس تے عمل دی توفیق عطا فرمائے۔ حضرات محترم، یہ جڑا مہینہ ہے، اس مہینے دے اندر کئی ایسے اللہ دے ولی نے جنہ دے عرس مبارک نے حضرت بہاؤ الدین ذکریہ ملتانی رحمۃ اللہ علیہ اس مہینے دے اندر آپ دا عرس مبارک ہے۔ حضرت پیر مہر علی شاہ رحمۃ اللہ علیہ گودڑ شریف والے انہاں دا بھی اس مہینے دے اندر عرس مبارک ہے۔ خواجہ سلیمان توسوی رحمۃ اللہ علیہ سیال شریف والے انہاں دا بھی اس مہینے دے اندر عرس مبارک ہے۔ خواجہ محمد علی رحمۃ اللہ علیہ آپ دا بھی اس مہینے دے اندر عرس مبارک ہے۔ یہ مہینہ بڑیاں برکتاں والا مہینہ ہے اور خاص طور تے اس مہینے دے اندر داتا صاحب رحمۃ اللہ علیہ 18 سفر المظفر دے اندر آپ دا بھی عرس مبارک ہے۔ اج انشاءاللہ انہاں دے حوالے دے نال دو چار گلاں ساڈے ہوش گزار کرساں۔ اللہ تو دعا کردا کہ اللہ تعالیٰ مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات محترم، اللہ دا قرآن آتا ہے ان الذین آمنوا وعملوا الصالحات اولئک هم خیر البریہ۔ بے شک جڑے بندے ایمان لے کے آئے اور جنہاں نے چنگے کام کیتے وہ ساری مخلوق وچوں بہتر انسان ہیں۔ کیڑے بندے جڑے ایمان لے کے آئے اور چنگے کام کیتے وہ ساری مخلوق دے وچوں بہتر انسان نے۔ ہن یاد رکھو وہ لوگ جڑے ایمان لے کے آئے نے اور جنہاں نے چنگے اعمال کیتے نے وہ فرشتیاں نالوں بھی بہتر نے۔ فرشتے اللہ دی نوری مخلوق نے، لیکن جنہاں نے چنگے کام کیتے نے، جڑے اللہ دے اتے ایمان لے کے آئے نے، مصطفیٰ دے غلام ہوئے نے، وہ بندے فرشتیاں نالوں بھی چنگے نے، بہتر نے۔ لیکن چار ایسے فرشتے نے، حضرت جبرائیل علیہ السلام، حضرت میکائیل علیہ السلام، حضرت اسرائیل علیہ السلام، حضرت اسرافیل علیہ السلام، یہ چار رسول فرشتے نے۔ یہ جڑے نے چار رسول فرشتے یہ عام انساناں تو بہتر نے، سوائے جڑے بندے اللہ دے نبی نے یہ انہاں تو بہتر نہیں، عام بندیاں تو یہ چار فرشتے بہتر نے۔ لیکن جنہاں بھی چنگے کام کیتے نے، اللہ تے ایمان لے کے آئے نے، اللہ دا قرآن آتا ہے وہ ساری مخلوق دے وچوں بہتر نے۔ اور یاد رکھو بندے دا جیڑا گمان ہوئے نا اپنے رب دے متعلق، میں ایک مثال گمان رکھدا ہوں کہ یا اللہ تو بڑا رحیم ہے، تو بڑا کریم ہے، میں اللہ دا ذکر کردا ہوں ہر ویلے او دی یاد دے اندر رہندا ہوں، تے اللہ کی فرماندا ہے بندیا تو میرا عام بندیاں دے اندر ذکر کردا ہے، تو عام محفلاں دے وچ بیٹھ کے مسیتاں دے اندر بیٹھ کے میرا ذکر کردا، لیکن جس ویلے میں تیرا ذکر کردا نا وہ عام محفل نہیں ہوندی، وہ عام بندیاں دی محفل نہیں ہوندی، وہ فرشتیاں دی محفل ہوندی ہے۔ بندیاں جس ویلے تو میرا ذکر کردا ہے نا، مینوں یاد کردا ہے، فرمایا بندیا میں تینوں انج نہیں چھڑیندا، جیڑا تیرے دل دے اندر میرے بارے جو گمان ہوندا ہے بندیا میں اسی طرح تیرے نال کردا۔ جس ویلے تو چنگا ذکر کرے میرے بارے چنگیاں محفلاں دے وچ بیٹھ کے مینوں یاد کرے، فرمایا بندیا میں بھی تینوں یاد کردا ہاں، بندیا میں تینوں چھڑدا نہیں، لیکن وہ فرشتیاں دی محفل ہوندی ہے، عام محفل نہیں ہوندی۔ اور یاد رکھو حضرت شیخ عبدالحق محدث دہلوی آپ فرماندے نے، داتا صاحب تو نقل کیتی ہے کہ ذکر دیاں 3 قسماں نے۔ کتنی قسماں نے؟ 3 قسماں۔ توجہ میری طرف، ذکر دیاں 3 قسماں نے۔ آپ نے پہلی قسم فرمایا پہلی قسم ہے ذکر فی الضرورت، دوسری قسم فرمایا ذکر فی العادت،
تیسری قسم فرمائی ذکر فی المحبت. ذکر دیاں 3 قسمہ فرما کے آپ نے اگے دی وضاحت بھی کی تھی. فرمایا ذکر فی ضرورت کی ہے، ذکر فی العادت کی ہے، ذکر فی المحبت کی ہے. فرمایا جیڑی پہلی قسم ہے نا ذکر فی ضرورت، او دا مطلب اے ہے کہ بندہ اللہ نو یاد کرے اپنی ضرورت دے مطابق کہ یا اللہ تو مینوں اولاد دیتی میں تیرا شکر ادا کرینا، یا اللہ تو مینوں کاروبار دیتا ہے یا اللہ میں تیرا ذکر کر کے شکر ادا کرینا، یا اللہ میں تیرے کول پیسہ منگدا، یا اللہ میں تیرے کول اولاد منگدا، یا اللہ میں تیرے کول وڈا عہدہ منگدا، یا اللہ میں تیرے کول دنیا دی ہر شے منگدا. شیخ عبدالحق محدث دہلوی فرماندے نے اے ہے ذکر فی ضرورت، بھئی اپنے مطلب دی وجہ تو اللہ دا ذکر کرنا. اے کی ہے ذکر فی ضرورت. فرمایا دوسرا کی ہے ذکر فی عادت، کہ بھئی ایسے کام جیدی تانوں عادت ہوئے، جی میں فرشتیاں دی اللہ تعالیٰ نے ڈیوٹی لگائی ہوئی ہے، وہ بندیاں دا خیال بھی رکھ دینے تے اللہ دی عبادت بھی کر دینے. اے نواندے نے ذکر فی العادت، بھئی ہر ویلے اللہ ذکر کر دے رہنا، عبادت بھی کرنا، اپنا کام بھی کرنا، اے ہوندی ہے ذکر فی العادت. لیکن اگے جڑی گل فرمائی نا ذکر فی المحبت، آپ فرمانے نے ذکر فی المحبت دا مطلب ہے بغیر لالچ تو رب دا ذکر کرنا، نہ دوزخ دے ڈر تو نہ جنت دی طلب تو. فرمایا اللہ دا ذکر اس واسطے کرنا کہ بس خدا راضی ہو جاوے، مصطفیٰ راضی ہو جاوے. اس واسطے ذکر نہیں کرنا کہ رب مینوں جنت عطا کرے سی، اس واسطے ذکر نہیں کرنا کہ اگر ذکر نہ کیتا تے رب دوزخ دے اندر سٹے سی. فرمایا نہیں، فرمایا کچھ ایسے بندے ہیں جڑے ذکر فی المحبت کردے نے، انہاں نوں اپنی زبان دے اندر داتا صاحب رحمۃ اللہ علیہ آدے نے. فرمایا وہ جنت دی وجہ تو ذکر نہیں کرتے، وہ دوزخ تے ڈر تو ذکر نہیں کرتے، انہاں دے تقوی دا عالم اے ہوندا ہے وہ صرف ذکر الہی اس واسطے کردے نے کہ ساڈے تو ساڈا خدا راضی ہو جاوے، مصطفیٰ راضی ہو جاوے. حضرت رابعہ بصری رحمۃ اللہ علیہ آپ ایک دفعہ نا گھروں نکلیاں باہر، حجاب کیتا ہویا، توجہ میری طرف رکھنی ہے، حجاب کیتا ہویا تے چلیاں بازاراں دے اندر، ایک ہاتھ دے اتے پانی لیا تے دوسرے ہاتھ دے اتے اگ لئی، چلیاں بازاراں دے اندر. ہن سارے بندے ویکھ کے پریشان ہوئے، سمجھ نہیں آ رہی ادھے آگے تے ادھے پانی ہے. لوگ اکٹھے ہو گئے، ہجوم بن گیا. فرمایا حضور سمجھ نہیں آئی، ایک ہاتھ تے پانی ہے تے دوسرے ہاتھ تے اگ ہے، حضور اے دا کی کرو؟ فرمایا اے جڑی اگ ہے نا اینو لے کے جاؤں جنت دے وچ، جڑی جنت ہے نا انہوں ساڑ دیونا ہے. اے جڑے پانی ہے نا اے دے نال میں دوزخ دی اگ بجھاون جاؤں ہے. فرمایا اے دی کی وجہ ہے کہ جنت ساڑن جاؤ دوزخ دی اگ بجھاون جاؤ؟ فرمایا اس وجہ تو جاؤں، اگر لوگ ذکر کرن تے دوزخ تے ڈر تو ذکر نہ کرن، اگر لوگ عبادت کرن تے جنت دی خواہش دے اندر نہ کرن. فرمایا تسا ذکر فی المحبت کرو، صرف اس واسطے کرو کہ ساڈے تو خدا راضی ہو جاوے، مصطفیٰ راضی ہو جاوے. سمجھ آئیے؟ اس واسطے ذکر کرو کہ خدا راضی ہو جاوے. تے جنہ اللہ دے ذکر کیتا نا، اللہ نے مقام کی عطا کیتا یار، مرتبہ کی عطا کیتا، شانہ کی عطا کیتیاں. بڑے بڑے بادشاہ آئے چلے گئے، خدا دی قسم. ہے جڑا لاہور شہر ہے نا، یہ بہت قدیمی شہر ہے تے بہت پرانا شہر ہے. بڑے بڑے بادشاہ، مغل بادشاہ شیش محل دے اندر، اے بادشاہ مسجد دے اندر، انار کلی بازار، اے بھٹی چونک، اے سارے بادشاہ دے علاقے ہیں. آج دسو سارا کچھ ختم ہو گیا ہے، لیکن ایسے اللہ دا ولی دا مزار ہے. ساری زندگی جس تے چراغ جلدے نے. کئی بندہ جاوے نا داتا صاحب دے مزار تے، اج کچھ ایسے دربار نے جنہ تے دیگا جمعرات نو پکدیاں نے، جنہ تے دیگا سال بعد پکدیاں نے. لیکن اللہ دی عزت دی قسم چاہ کے آدھا پیا داتا صاحب دا مزار ایسا مزار ہے جتھے ہر ویلے لنگر ملدا ہے. صبح جاؤ تاں وی دیگا نے، شام نو جاؤ تاں وی دیگا نے. بندہ عام دنوں دے اندر جاوے تاں وی اللہ دا ذکر ہو رہا ہے. بندہ کسی خوشی دی عالم دے اندر جاوے تاں وی نعرہ رسالت دا ذکر ہو رہا ہے. کوئی اللہ ہو دا ذکر کر رہا ہے، کوئی کلمہ شریف دا ذکر کر رہا ہے، کوئی قرآن شریف پڑھدا پیا ہے. انہاں دی وجہ کی ہے؟ جنہاں رب نو منایا، رب دے یار نو منایا. فرمایا ہر واری یاد رکھو نہ بادشاہاں دے دیوے بلدے نے، نہ وزیراں دے دیوے بلدے نے، ہمیشہ رب دے فقیراں دے دیوے بلدے نے. اے اج داتا صاحب جاؤ نا، داتا صاحب جاؤ تے خدا دی قسم ہے بندہ ایم پی ہوئے نا، ایم این اے بنے،
بڑی صدارت تے بیٹھے وہ پہلے جا کے داتا صاحب حاضری دیندا ہے، بات اپنے عہدے تے جا کے باندھا ہے، جیڑا مرضی وڈا فقیر ہوئے، بادشاہ ہوئے، ملک دا راٹھ ہوئے، پہلے داتا صاحب جا کے حاضری دیتی، بات جا کے وہ داتا صاحب نے اتنی عبادت کی تھی نا، آپ غزنوی تو چرے، غزنوی تو تردے آپ لاہور تے سر زمین تے آئے، آپ دریائے راوی دے اتے پہلے مقام رکھتے ہیں، 40 دن تائیں آپ پتے کھاندے ہیں تے دریا تو پانی پیندے ہیں، 40 دن تک کتابہ دے اندر میں پڑھے ہے، 40 دن تک آپ روٹی نہیں کھادی، پھل فروٹ نہیں کھادے، صرف کے کھادے؟ درختاں دے پتے کھادے، تو دریا تو تھوڑا جہا پانی پی لینا، اسے تے گزارا کرنا۔ توجہ میری طرف رکھنی ہے۔ ایک دفعہ کی ہویا، آپ اپنے مسند تے جلوہ گار ہاں، وصال آپ دا ہو چکیا ہے، کتابہ دے اندر آیا، کسی مفسر نے لکھیا کہ وصال ہو گیا، کسی نے لکھیا کہ حالے زندہ ہاں۔ توجہ میری طرف رکھیا جیڑی میں تانوں گل سناواں لگا۔ آپ فرماندے نے کہ ایک بندہ نا لندن دے وچوں آیا، لندن دے وچوں آ کے نا کسے منافقاں دے ہاتھ چڑھ گیا۔ منافقاں دے جس ویلے ہاتھ چڑھیا نا، منافقاں نے آکھیا بھئی ہوں تو لندن چوں آیا، انگریز ہے، انج کر تو اللہ دی وحدانیت تے یقین لے کے آ، مصطفیٰ دا کلمہ پڑھ، مسلمان ہو جا، اے دین بڑا سچا دین ہے، اس دین دے اندر بڑیاں برکتاں نے، اس دین دے اندر سچائی ہی سچائی ہے، رب نے مسلماناں واسطے جنت بنائی ہے، دوزخ بنائی ہے، چنگے کام کرے سے جنت مل جاسی، تو مسلمان ہو جا۔ او بندہ فرماندا ہے کہ میں مسلمان ہو گیا۔ جس ویلے مسلمان ہو گیا نا تے میں انہاں نوں آکھیا بھئی مسلمان تے ہو گیا، لیکن تساں میری ایک گل دا جواب ضرور دیو۔ فرمایا کیڑی گل دا جواب؟ او ہن منافق، اپنے نہیں ہن پرائے ہن۔ فرمایا جواب کیڑی شے دا دینا ہے؟ فرمایا جواب اے دینا ہے بھئی او جڑا قرآن دے اندر ایک واقعہ لکھیا ہویا بلقیس والا، بھئی بلقیس دا تخت آیا اکھ جھپکن تو پہلے، ایک سیکنڈ دے اندر 1000 میل دور بلقیس دا تخت ہے، ہاتھ جھپکن تو پہلے بلقیس دا تخت آ گیا۔ او کوئی لے کے آون والا اللہ دا نبی نہیں آئی، سلمان فارسی آئی، اللہ دا ولی، اللہ دا نیک بندہ ہے، لیکن بھئی ایڈا دور تخت ہے، 1000 میل دا سفر ہے، بھئی او اللہ دا تخت کیویں لے، بلقیس دا تخت کیویں لے کے آ گیا؟ مینوں جواب دیو۔ او ہن تے منافق جواب کیویں دیونا؟ اللہ دے ولیاں نوں نہیں مندے ہن، انہاں کہ کتاباں پھتی با پھند کے نا شیش محل دے اندر لے کے فرمایا ویکھو اے کیڈا سونا محل ہے، مینارے پاکستان لے گئے، مینارے پاکستان دی سیر کرائی، بادشاہ مسجد لے گئے، فرمایا جتھے مرضی لے گو، میرے گل دا میری سوال دا جواب تساں دیونا ہے تے میں تواڈے نال اگے ترنا ہے۔ ہن او پریشان ہو گئے بھی جواب کیویں دیویے؟ ہن او اللہ دے ولیاں نوں مندے جو نہیں ہن، او دین بھئی ان کے مزار پہ جانا شرک ہے، او تے معاذ اللہ استغفر اللہ حضور دے اختیارات بھی نہیں مندے، او کیویں جواب دیونا؟ پریشان ہو گئے۔ ہن جویں سواری چلی نا، سواری چلدی چلدی داتا صاحب دے مزار کو لا گئی۔ سبحان اللہ۔ ہن وہ بندہ روکیا دے بھئی اے کیڑی شے ہے؟ ہن امنا کیتا بھئی اتھے نہیں جاونا، اتھے دا شرک ہوندا ہے، بدعت ہوندی ہے۔ او فرمایا نہیں ایک باری جاون تو دیو۔ بادشاہ مسجد بھی گیا لیکن ایہو جہا ہجوم نظر نہیں آیا۔ فرمایا شیش محل بھی گیا، ایہو جہا ہجوم نظر نہیں آیا۔ ساری جگہ تواڈے نال پھر کے آیا، بھٹی چوک گیا، انار کلی بازار گیا، پورا لاہور تواڈے نال پھریا، ایہو جہا ہجوم نظر نہیں آیا۔ جتھے اللہ اللہ دا ذکر ہو رہا ہوئے، جتھے حضور دا ذکر ہو رہا ہوئے، جتھے قرآن دی تلاوت ہو رہی ہون، فرمایا رکو۔ او روک دے رہے، داتا صاحب بلاندے رہے، او روک دے رہے، داتا صاحب بلاندے رہے، او ڈک دے رہے۔ فرمایا نہیں مینوں جاون تا دیو۔ او ایک واری سلام تا کریں دیو۔ جس ٹائم گیا نا، جا کے دربار دے کول رکیا، ویکھیا جا کے ایک سفید پوش بندہ ہے، سر تے امامہ کیتا ہویا ہے تے اللہ اللہ دا ذکر کر رہا ہے۔ میں جس ٹائم فرماندے نے وہ بندہ فرماندا ہے، جس ٹائم میں انہاں دے کول گیا نا، انہاں دے کول جا کے بیٹھا تے سلام کیتا تے پوچھیا کیویں آیا ہے؟ ساڈا مہمان بن کے آیا؟ فرمایا جی تہاڈا مہمان بن کے آیا۔ فرمایا دس، توجہ رکھنی ہے میری طرف، جڑے میں تانوں جملے دینا چاہنا۔ لوگ آ دیں جی اللہ کے ولی مر کے مٹی میں مل گئے، اگر میں حدیثہ تو اللہ دے ولیاں دی کتابت نہ ثابت کراں تے مجرم میں ہاں، حوالہ نہ دیواں تے مجرم میں ہاں۔ آج کہتے ہیں جی اللہ کے ولیوں کے مزاروں پہ کیا کرنے جاتے ہو؟ وہاں تو شرک ہوتا ہے، وہاں تو بدعت ہوتی ہے۔ اور میں کیا پڑھ تفسیر، تینوں قرآن تو بھی دسے سا بھئی اللہ دے ولی مردے نہیں، او تے ایک گھر تو دوسرے گھر ویندے نے۔ او بندہ آتا ہے، میں انہوں نے آکھیا جی میں تہاڈا مہمان بن کے آیا، تھکاوٹ بڑی ہو گئی ہے، این کرو ایک چاہ دا کپ پلاؤ۔ ہن داتا صاحب نوں تے پتہ ہی مقصد کی ہے، آیا کس کام وچ اور کدے ہتھی چڑھے ہے، ہن کام بھی حل کرنا ہے۔ فرمایا
दाता साहब आके अखा बंद कर। फरमाया मैं अखा बंद कीतियां। दाता साहब इंज हवा दे विच कप कीता ते कप चाह दा मेरे सामने रखिया। फरमाया जिस वेले कप वेख्या ना ते बेहोश हो गया। जिस वेले कप वेख्या ते बेहोश हो गया। फरमाया जिस वेले अख खुली ना वो बंदे वत मेरे कोल आए। आदे तेनों आख्या ही ना बई इत्थे ना जा, शिरक होंदा है, बिदत होंदा, वेख तेरा के हाल हो गया, एक मिनट तू पहले बेहोश हो गया। वो परेशानी दे आलम में उठया, उठ के आदे सारियां गल्लां छड्डो, दसो बाबा किथे? बाबा जी ते गायब हो गए। फरमाया दसो बाबा किथे? फरमाया के मतलब केड़ा बाबा? असा तो नहीं वेख्या। फरमाया जेड़ा सवाल तुहाडे कोलों रह के आया हां बई बलकीस दा तख्त एक सेकंड दे विच 1000 मील दा सफर करके किवें आ गया? फरमाया सवाल तुहाडे कोलों कीता है, तुसा नहीं दसया। फरमाया इस अगू सवाल भी नहीं रखया, इस जवाब भी दे दिता। फरमाया समझ नहीं आ रही के आखना चाहना, गल समझा, आखना के चाहना है, गल पूरी कर। फरमाया मेरा घर है लंदन दे अंदर, तवज्जो मेरी तरफ होवे। फरमाया मेरा घर है लंदन दे अंदर। फरमाया बाबा जी ने लंदन दे विच, बाबा जी इत्थे बैठे ने, मेरा घर है लंदन दे अंदर। फरमाया बाबा जी इंज हाथ कीता है, मेरी अलमारी दे अंदर जेड़ा कप पे है बाबा मेरे सामने चा के रख दिता है। फरमाया मैनू पता चल गया, यकीन हो गया जे एक मिनट दे अंदर चाह दा कप आ सकता है घरों लंदन दे विचों, अलमारी दे विचों, ते बलकीस दा तख्त भी आ सकता है। उच्ची आखो ना यार सुभान, उच्ची आखो सुभान अल्लाह। ये होंदे ने अल्लाह दे वली। अगली गल समात फरमाओ। एक होंदा जिहाद असगर, छोटा जिहाद, एक होंदा जिहाद अकबर। तवज्जो है ना? तवज्जो है कि नहीं है? एक होंदा जिहाद असगर, एक होंदा जिहाद अकबर। जिहाद असगर दा मतलब वो होंदा है कि जेड़ा बंदा अल्लाह दी राह दे अंदर जाके शहीद हो जावे, मैदान जंग दे अंदर जावे, अल्लाह दे राह ते अपनी जान दे देवे, उस दिन जिहाद असगर। भाई छोटा जिहाद। हुन छोटे जिहाद तवज्जो रखनी है, जुमले मेरे सुनने ते सुन के दाद भी देवनी है, तो सुभान अल्लाह भी आखना है, और समझना भी अल्लाह दे वली मरदे नहीं, अल्लाह दे वली सिर्फ दुनिया तू पर्दा करते ने। अल्लाह ने ताकत उंज रखिया हुई हैं। एक होंदा जिहाद असगर, एक होंदा जिहाद अकबर। जिहाद असगर दा मतलब ये होंदा एक बंदा जंग दे अंदर शहीद हो जावे, एक बंदा जंग करे, अल्लाह दी राह ते कुर्बान कर जावे। शरीयत आदी है भाई ये शहीद है, ये मरिया नहीं, और शरीयत भी आदी है, अल्लाह दा कुरान भी आता है। अल्लाह दा कुरान क्या आता है? वमन यक़्तुलू फी सबीलिल्लाहि अमवात बल अहयाउ वलाकिन ला तशऊरून। भाई जेड़े अल्लाह दी राह ते शहीद हो जावन तुसा उन्हां नूं मुर्दा ना आखो। हाँ तुहानू अकल कोई नहीं, तुहानू अकल कोई नहीं। एक ही है जिहाद असगर, छोटा जिहाद है भाई जेड़ा अल्लाह दी राह ते शहीद हो जावे उसनूं तुसा मुर्दा ना आखो, एक कुरान आता पिया। हुन एक होंदा जिहाद अकबर जेड़े अल्लाह दे वली करदे ने। जिहाद असगर दा मतलब होंदा है अल्लाह दी राह दे विच शहीद होना। जिहाद अकबर दा मतलब होंदा है अपने नफ्स दे नाल, अपनी जान दे नाल, अपने दिल दे नाल जिहाद करना। और यार ईमानदारी नाल दसो जेड़ा जिहाद असगर करे ओनू कुरान आंदा है कि वो शहीद है, ओनू मुर्दा ना आखो। जिन्हां दाता साहब सारी जिंदगी अल्लाह अल्लाह कीती होवे, 40 दिन दरिया दे किनारे ते बैठ के पत्ते खादे होवन, पानी पीता होवे, जिन्हां जंगलां दे विच जाके रातां गुजारियां होवन, जिन्हां कब्रिस्तान दे अंदर जाके अपना वक्त गुजारिया होवे, यार ईमानदारी नाल दसो कुरान आंदा है भाई तुसा उन्हां नूं मुर्दा ना आखो। क्यों? उन्होंने अल्लाह दी राह ते जान दिती है, वो अल्लाह दी राह ते शहीद होए ने। और जिस दाता साहब जिहाद अकबर कीता वा तो बारे की आखे से। अच्छा अगली गल सुनो, तवज्जो है, सुभान अल्लाह को। एक बाबा तुरदिया ना एक जंगल दे अंदर पहुंचया। रावी दी परली साइड ते एक इलाका है शादाब इलाका है। उस टाइम ना ये रौनकां वडाइयां ये सारा कुछ नहीं होंदा ही। वो बंदा आता है मैं तुरदा ना एक इलाके दे अंदर पहुंचया तो उत्ते एक बाबा है। तवज्जो मेरी तरफ रखनी है, टाइम हो जाए दाता साहब का जिक्र सुनावना है। सुभान अल्लाह आखो, जल्दी तो नहीं ना? सुभान अल्लाह उच्ची आखो। वो बंदा आता है कि मैं जिस वेले जंगल दे विच पहुंचया ना
اس علاقے دے اندر پہنچے ہاں، وہ علاقے دے اندر نا ایک چرواہا ملیا بکریاں چلاون والا۔ وہ چرواہا مینوں آتا ہے بندیا تیرے بڑی عجیب عادت ہے، 2 دن ایدے بہنا ہے، 2 دن ایدے بہنا ہے، 2 دن بعد وت واپس آنا ہے، وت ایدے وگ جانا ہے، یہ کی چکر ہے؟ ماجرا تے دسنا۔ بہ گیا بابے دے کول، جس ویلے بیٹھا نا بابے نوں آتا بابا ایدے گھر ہے، ایدے پیر دا در ہے۔ سبحان اللہ۔ بابا ایدے گھر ہے۔ ہن توجہ رکھنی ہے یار، بڑے بڑے اللہ دے ولی آئے نے، لیکن داتا صاحب دا ذکر جس بندہ سندا ہے نا، اللہ دی قسم ہے سن کے جاندا ہے نا تے دل پاک ہو جاندا ہے۔ دل دے اندر یہ تمنا پیدا ہوندی ہے کہ اکھاں بند کراں تے داتا صاحب پہنچ جاواں۔ یہ بھی مینوں کسے آکھیا تے میں تقریر کردا پیا، ارادہ کچھ ہو رہا ہے، کسے بندے آکھے داتا صاحب دا ذکر سناونا ہے۔ ہن توجہ رکھنی ہے۔ ہن جس ویلے وہ بندہ آکھیا، بندے آدا جی اتھے پیر دا گھر ہے، اتھے میرا گھر ہے تے اتھے میرے پیر دا دار ہے۔ وہ بندہ آدا اچھا پیر کیڑا ہے؟ فرمایا انج کری جس ویلے جاویں نا میرا جا کے سلام دے۔ وہ بابا آدا ہے، وہ چرواہا جڑا بکریاں چلاندا ہے، آدا ہے میرا جا کے سلام دے تے انہوں آکھی میں تہاڈا مرید ہونا چاہنا۔ اچھا وہ بندہ آدا یار انج گل ہے، ہن تاں میں اتھوں آیا گھر جا رہا ہوں، ٹائم کوئی نہیں، تو انج کر اج میری ایک گل من، بکریاں چھڈ، تو جاویں نا تو جا کے انج آکھی بھئی تہاڈے مرید گلے ہے، سلام ہی پیش کردا ہے تے آدھے مینوں اپنا مرید کر لو۔ وہ بکریاں چرواہا آتا ہے، میں اس بندے دی گل سونی، چہرے تے نور بڑا ہی صبر نہ ہویا، میں بکریاں چھڑیاں اتھائیں جتھے ہن، سارا کچھ چھڈیا، چھڑدیا نا داتا صاحب پہنچایا۔ فرمایا جس ویلے داتا صاحب پہنچے نا ویکھے ایک محفل لگی ہوئی ہے بڑی عجیب قسم دی۔ ہن میں چرواہا ہوں، مینوں پتہ نہیں آئی محفلاں دے اندر کیویں جانا ہے۔ فرمایا انج لین بنی ہوئی، مرید بیٹھے ہوئے نے تے سامنے کوئی بابا بیٹھا ہویا ہے تے بڑے چہرے تے نور ہے، پگڑی سر تے رکھی ہوئی ہے، سجائی ہوئی ہے تے فرمایا میں جو فقیر ہوں، بکریاں چراون والا ہوں، مینوں تمیز ہی کوئی نہیں آئی بھی محفلاں دے اندر کیویں جانا ہے۔ فرمایا میں جتیاں پائیاں تے انج تور پیاں داتا صاحب دی بارگاہ دے اندر۔ ہن جڑے مرید بیٹھے ہیں نا میرے ال ویکھ کے غصے دے اندر آ گئے، باواں ٹونگ لئیاں، بھئی تمیز ہی کوئی نہیں، پیر دے اگوں جاؤ جتیاں پائیاں ہوئی ہیں۔ ہن جڑے مرید آ نا غصے دے اندر آ گئے، انج انہاں باواں ٹنگیاں نا تے باواں ٹنگدے جس ویلے وہ بابا پہنچے نا داتا صاحب دی بارگاہ دے اندر، ہن وہ پریشان ہو گئے مرید کہ بھئی اینوں تمیز کوئی نہیں، پیر دی بارگاہ دے اندر جا رہا ہے، باواں بھئی جتیاں پیراں دے اندر پائیاں، سن تمیز کوئی نہیں بھی پیر دی بارگاہ دے اندر کیویں جانا ہے، پیر نوں سلام کیویں کرنا ہے، مرید ہون آیا، تمیز ہی کوئی نہیں اس نوں۔ ہن جس ویلے کول گیا نا داتا صاحب آکھیا بیٹھ جاؤ اپنا ہے، فرمایا بیٹھ جاؤ اپنا ہے۔ جس ویلے داتا صاحب نے انہوں نے بٹھا لیا نا، وہ ہن ڈریا ہویا ہے کہ آئی ڈریا ہویا بھئی انہوں میں کیویں آکھاں کہ میں مرید ہون آیا تے میں تہاڈا سلام لے کے آیا، اگر میں انہوں آکھیاں بھئی مرید ہون آیا سلام لے کے آیا، انہاں دے مریداں تے وڈ دینا ہے، بھئی تو مرید بھی ہون آیا سلام ہی انہاں دا لے کے آیا۔ وہ جتیاں پا کے داتا صاحب دی بارگاہ دے اندر آ گیا، وہ ہن پریشان ہائی بابا داڑھی رکھی ہوئی آئی کہ بھئی ہن میں کی کراں، انہاں نوں کیویں جواب دیواں، جے آکھیا مرید ہون آیا انہاں تے مینوں مارنا پھد کے، بھئی پیر دی بارگاہ دے اندر آیا، اساں سر جھکا کے بیٹھے ہویا، ساڈی طاقت نہیں پیندی اکھ اُتا کرن دی، او تو جتیاں لے کے بابے دی بارگاہ دے اندر آیا۔ ہن وہ پریشانی دی عالم وچ بہ گیا، بہ کے آتا ہے جس ویلے بابے جی پوچھے نا دس کی کرانا آیا، وہ ہن پریشان آئی، توجہ جملے سنے ہیں، وہ پریشان آئی، اس نو بندے کی آکھیا بھئی جا کے آکھی تہاڈا مرید سلام دیندا ہے اور تساں مینوں بھی اپنا مرید کر لو۔ وہ ہن بابا پریشان آئی تے بابا بڑا پریشانی دے اندر جان چھڑاون واسطے کی آکھیا بھئی تہاڈے پیر گھلیا ہے تے مینوں بھی پیر کر دے۔ یار اچا سبحان اللہ، کیا دا بھئی تہاڈے پیر گھلیا ہے مینوں بھی پیر کر دیو۔ ہن اس جان دے کیویں چھڑانی آئی، داتا دا مسکرا کے مرید نو آکھیا جاویں نا جڑی حضور پگ دتی آئی چاہ کے لے آویں نا۔ او مرید گیا، پگ اٹھائی، پگ اٹھا کے داتا صاحب نے بابے دے سر تے پائی۔ بابا جی کتاباں دے اندر لکھتے نے سر تے پگ بعد چوائی، اللہ نے جان قبض کر لئی، ایسے اللہ نے ولیاں نے فیض دیتا کہ جان پرواز ہو گئی۔ ہائے ہائے، اللہ اللہ کرنے سے اللہ نہ ملے، اللہ والے ہوتے ہیں جو اللہ سے ملا دیا کرتے ہیں۔ اوے داتا صاحب دا فیض ہے، جے چاہ ساری تے ہور سناواں، چاکھو نا ہور چاکھو۔ اچھا داتا صاحب نا دریا دے کنارے جا کے راوی دی اتے بیٹھے، شیخ عبدالحق محدث دہلوی آپ نے نقل کیتی ہے، اور داتا صاحب مینوں ایک گل یاد آ گئی ہے، داتا صاحب خدا دی قسم ہے او عظیم ہستیاں نے
یہ جڑا آپ دا عرس ہو رہا 797 سال ہو گئے نے آپ نے اس دنیا چ گئے ہوئے 797 یہ 797 آپ دا عرس مبارک ہو رہا ہے تے خواجہ معین الدین چشتی اجمیری اجمیر دا بادشاہ اجمیر دا فقیر اجمیر دا کلندر اجمیر دا بہادر اجمیر دا پہلوان جس ویلے حضور دے روزے تے گیا نا حضور دے توجہ میری طرف رکھنی ہے حضور دے روزے تو فیض مل گیا تے حضور نے کیا فرمایا فرمایا انج کر ہندوستان چلا دا اتھے جا کے فیض ون تے انج کری لاہور جامی ساڈا ایک یار ہے بیلی داتا او دے دربار تو ہوندا جاواں ہندوستان چلا جا اتھے جا کے خدمت کر آپ فرماندے نے میں نکلیا ملتان تو ہوندا آیا لاہور آیا لاہور دے نال ہندوستان دا بارڈر ہے نا آپ فرماندے نے میں نکلیا ملتان آیا ٹرین دے وچ بیٹھ کے اس ویلے جڑے علاقے ہوندے ہیں جڑیاں چیزاں ہوندیاں سواری تے فرمایا تردا آیا جس ویلے ملتان پہنچے نا ہن ملتان تو گھوڑے تے سفر کیتا لاہور دا جس ویلے لاہور آیا نا داتا صاحب دے مزار تے آ کے بیٹھ گیا کون فرمانے خواجہ غریب نواز خواجہ معین الدین چشتی اجمیری رحمۃ اللہ علیہ آپ فرماندے نے جس ویلے آ کے بیٹھا نا داتا صاحب دے مزار تے فرمایا حالے پیراں وال بیٹھا ہی ہاں اکھاں بند کیتیاں مراقبہ کرنا شروع کیتا ہے دل دے اندر خیال آیا فیض بڑا لے کے جانا ہے سبحان اللہ فرمایا دل دے اندر خیال آیا فیض بڑا ہے لے کے وینا ہے آپ کی فرماندے نے فرمایا دل کیتا کہ کچھ دیہاڑے اتھائی رواں رکاں اتھائی نہ آرام کردا آپ فرماندے نے میں چلا کرنا شروع کر دیتا فرمایا داتا صاحب دے مزار تے 40 دن داتا صاحب دے روزے دے سامنے نا خواجہ معین الدین دی چلے گاہ ہے جڑے جاندے رہندے نا سارے پتہ اسی داتا صاحب دے مزار دے بالکل سامنے خواجہ معین الدین چشتی اجمیری آپ دی چلے گاہ بنی ہے جتھے آپ نے چلا کیتا فرمایا 40 دن چلا کیتا جس ویلے 40 دن چلا کر لیا نا داتا صاحب قبر تو باہر آئے آ کے سینے نہ لایا سینے نہ لا کے فرمایا معین الدین چشتی تینوں حضور گھلیا ہائے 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 فرمایا معین الدین چشتی ہن تو چلا جا توجہ رکھنی ہے فرمایا ہن تو چلا جا حضور گھلیا لیٹ نہ ہو جاوے تیرا ٹائم پورا ہو گیا خواجہ معین الدین چشتی فرماندے نے جس ویلے داتا صاحب سینے نہ لایا نا تے سینے نہ لا کے فرمایا اگے اجمیر دا بادشاہ ہوں توجہ رکھنی ہے اگے اجمیر دا بادشاہ ہوں اگے اجمیر دا پہلوان ہوں ہن حضور گھلیا ہے ساڈے کول جا تینوں اسا اجمیر دا کتب بنا چھڑے اجمیر دا کتب بنا چھڑیا آپ فرماندے نے میں پیچھے پیری ہویا نا الٹے پاؤں چلیا تے داتا صاحب دے بوئے تے کھلو کے نعرہ لایا نعرہ لا کے داتا صاحب نو فرمایا گنج بخشے فیض عالم مظہر نور خدا نا کساں پیر کامل کامل آرا رہنما فرمایا جیڑا اپنا آوے اونوں تے فیض دیندے ہی دے نا کوئی میں ورگا منگتا بھی آ جاوے نا داتا صاحب اونوں بھی ولیاں دا سردار بنا چھڑے اے داتا صاحب نو لقب دیتا ہائی گنج بخش فیض عالم مظہر نور خدا اے لقب دیون والی ذات خواجہ معین الدین چشتی اجمیری رحمۃ اللہ علیہ دیا اچھا توجہ رکھیا لقب مل گیا خواجہ معین الدین چشتی چلے گئے جس ویلے گئے نا جا کے ایک جگہ تے بیٹھے تے غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ میں بڑی محنت کر کے تقریر یاد کی سبحان اللہ اچھی آکھو خواجہ معین الدین چشتی فرماندے نے میں ایک پہاڑی تے گیا پہاڑی تے جا کے نا میں اللہ دی عبادت شروع کر دیتی اللہ دی عبادت کرتا رہا تے غوث اعظم رہندے نے بغداد دے اندر تے غوث اعظم نے پتہ کی فرمایا ہی غوث اعظم او نے جیڑے اللہ دے ولی نے اور ایسے ولی نے جیڑے فرماندے نے ہر ولی دی کنڈ تے میں غوث دا ہاتھ تے میں غوث دا ہاتھ تے انہاں پتہ کہ فرمایا ہے انہاں فرمایا ہے اگر میں داتا صاحب دے دور دے اندر ہوواں ہاں نا تے میں داتا صاحب دا مرید ہو جاواں ہاں اے اس غوث جیڑا حضور دی اولاد دے وچوں ہے اس فرمایا ہے اگر میں داتا دے دور دے وچ ہوواں ہاں تے میں داتا دا کی ہو جاواں ہاں مرید ہو جاواں وہ فرماندے نے خواجہ معین الدین چشتی اجمیری گلاں بڑیاں نے لیکن آخری گال کر کے میں گفتگو ختم کراں بھئی تساں بھی تھکنا نہ جاؤ خواجہ معین الدین چشتی فرماندے نے میں ایک پہاڑی تے گیا پہاڑی تے جا کے نا میں اللہ دا ذکر شروع کیتا ادو بغداد شریف دے اندر نا غوث اعظم رضی اللہ تعالی عنہ آپ ممبر تے کھڑے ہوئے تے ممبر تے کھڑے ہو کے آپ نے فرمایا اوے لوگو سنو میں او غوث ہاں جیڑا ولی بن سی پہلے میرے کولو اجازت لے سی
تاں ولی بن سی تے غوث اعظم فرماندے نے، خواجہ معین الدین چشتی فرماندے نے ہن میں بیٹھا ایک پہاڑی تے، غوث اعظم فرمانے بغداد دے اندر جس ویلے غوث اعظم نے جملے ارشاد فرمائے نا بھئی جیڑا پہلے ولی بن سی وہ میرے کو اجازت لے سی اور ہر ولی دی کنڈ تے میرا ہاتھ ہے، فرمایا میں بھی آواز دیتی حضور لوکاں دی کنڈا تے ہاتھ ہے، معین الدین چشتی دی اکھاں تے ہائے ہائے ہائے، فرمایا معین الدین چشتی دی اکھاں تے حضور تواڈے پیر تواڈے ہاتھ، فرمایا جس ویلے یہ گل کیتی نا غوث اعظم نے سن لئی، کوئی ہور سونے نہ سونے، جڑے یار ہوندے نا وہ بھویں بغداد وچ بیٹھے ہون، لاہور بیٹھے ہون، مدینے دے اندر بیٹھے ہون، آپس دیاں گلاں سن لیندے نے۔ جس ویلے آپ نے گل سنی نا تے گل سن کے غوث اعظم نے فرمایا جتھوں جلیا تو فیض لے کے آیا نا اگر میں انہاں دے دور دے اندر ہوواں آنا تے میں وہدا مرید ہو جاواں، اگر میں اس دے دور دے اندر ہواں ہاں تے میں کی ہو جاواں ہاں اس دا مرید ہو جاواں۔ اس واسطے یار انہاں دے درباراں تے جایا کرو، انہاں دے عرساں تے جایا کرو، انہاں دی صحبت اختیار کریا کرو، انہاں دے کول جا کے خدا دی قسم فیض لیا کرو۔ تسا ایک واری جاؤ تے صحیح دل صاف کر کے، اے نہیں دل کھٹا ہو کے، اے نہ ہوئے تسی ادوں چوریاں کردے ہوئے تو ادوں آکھو جی میں لاہور جا رہا، نہیں ایک واری انج جا نا کہ اے نیت ہوئے کہ واپس آواں تے کوئی گناہ نہ کرنے۔ اللہ دی عزت دی قسم ہے ڈاکٹر اقبال اپنی کتاب دے اندر پتہ کی فرمایا، توجہ آخری گل، ڈاکٹر اقبال فرماندے نے، ڈاکٹر اقبال اکثر داتا صاحب دے مزار تے جا کے نا حاضریاں دیندے ہیں، کئی دن داتا صاحب دے مزار تے ڈاکٹر اقبال بیٹھے رہندے ہیں تے آپ نے پتہ ڈاکٹر اقبال دے متعلق کی فرمایا میں آدھا اے محبت ہوندی ہے، ہر بندے دی عقیدت ہوندی ہے۔ ڈاکٹر صاحب پتہ کی فرمایا ہائی، ڈاکٹر اقبال فرمایا ہائی بھئی یہ جڑا داتا صاحب دا مزار ہے نا اینوں عام نہ سمجھا کرو، میں محبت دے وچ آنا اے حرم پاک ہے، کی ہے حرم پاک، ان حرم دی فضیلت کی ہے یہ سارے نو پتہ ہے۔ اس واسطے جنہاں محبت کیتی ہے نا، جنہاں پیار کیتا ہے، اللہ دی قسم ہے اللہ انہاں نو بڑا نوازیا۔ اللہ تعالیٰ سانو ولیاں نال محبت کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا